زکات ادا کرنی ہے تے اج اللہ نے تینوں کارخانے فیکٹری دا مالک بنایا ہے اور میرے ویرا بڑے دھیان دے نال غور و فکر کریا کر بھلا میں اپنے سارے مال دی زکات دیتی ہے کہ نہیں اگر دیتی ہے تے الحمدللہ اگر نہیں دیتی تے فکراں کر لے کیونکہ نبی علیہ السلام دی حدیث میں پڑھن لگا جے مسلم شریف آقا فرماندے نے قیامت دا دن ہوئے گا جڑے اپنے مال دی زکات ادا نہیں کر دے سنیا جے کن دیاں کھڑکیاں کھول کے آقا فرماندے نے جڑے اپنے مالاں دی صحیح زکات ادا نہیں کر دے قیامت دا دن ہوئے گا رب اینا دے مال نو ایک گنجے سپ دی شکل دے دوے گا ایڈا ڈرونا سپ ہوئے گا ایڈا ڈرونا سانپ ہوئے گا ہن اے بندہ قیامت والے دن جدو اللہ دے ہاں پیش کیتا جائے گا اے سپ اندے پیچھے پیچھے دوڑے گا اے بندہ ڈردا سپ دے اگے اگے دوڑدا پھرے گا تے حدیث دے الفاظ نے میرے آقا فرماندے نے اے جڑا سپ اندیاں انج باچھاں پکڑ لوے گا اندے منہ نو چک پکڑ کے زور دے نال چک مارے گا تے نال کہے گا او ظالمہ بد نصیبہ او دنیا اندر زندگیاں گزارن والیا آج کیوں ڈرنا پہ آئیں آج کیوں ڈردا میرے تو پج رہے آئیں او ظالمہ آنا مالو کا آنا کنزو کا او میں تیرا دنیا دا مالیاں میں تیرا دنیا دا خزانائیاں بینک بیلنس پڑھدا رہے ہیں کاروبار ودھمدا رہے ہیں تے رب دا حق ادا نہ کیتا تو زکات ادا نہ کیتی صدقہ خیرات ادا نہ کیتا اے مال نو اللہ اے سپ نو زبان دے دے گا اے نالے بندہ ڈردا ہوئے گا تے سب کہندا ہوئے گا انیاں باچا تے منہ پکڑ کے انا مالو کا انا کنزو کا او میں دنیا دا تیرا مالیاں تے میں دنیا دا تیرا خزانائیاں تو جوڑ جوڑ رکھ دا رہے ہیں او اپنے مال تے سپ بن کے بہن والے اپنے مال تے سپ بن کے کنجوس بن کے رہن والے اوئی میں تیرا مالا اج رب نے مینوں سپ دی شکل دے چھڑیے اللہ اکبر کبیرہ حدیث و پتہ کی چلے جڑے لوگ اپنے مالاں دی زکات ادا نہیں کر دے صدقہ خیرات نہیں دے قیامت والے دن جنت حاصل کرنا تے دور دی بات ہے ہوتے عذاب اندر مبتلا ہو جان گے